ملک فاروق شاکر بڑے خیل سینٹر جیل میاں والی جناب دے حکم تے حفیظ گنجیرا سعید چھبورا اور صوبہ خان دی نظر ڈوڑا کہ کینو روندا دیکھ کے رو پیا ہاں کچھ خیال پرانے آ گئے سونے یار دی ریشمی بائیں آلے مینو یاد سرانے آ گئے اور زندگی دی عصمت چس نہیں رہی ہن وقت نبھانے آ گئے سٹے ترائے واری دانے قسمت دے ترے واری کانے آ گئے شاکر بڑے خیل سینٹر جیل میاں والی جناب دے حکم تے ملک سلیم اوان ملک عمران اوان ملک عثمان اوان دی نظر ڈوڑا کہ دل بہوں پہ ڈرتا ہے قسم خدا دی کر یار خطا نہ باواں ہتھوں اپنے آپ نو کہتی کر کے کر عمر سزا نہ باواں تے میں جو عصمت پیار اظہار کراں اکا تھی تنہا نہ باواں جیڑا ہاتھ آ گندا ہے شوقاں دا اے وی کھیر وے جا نہ باواں ملک فاروق شاکر سینٹر جیل میاں والی جناب دے حکم تے ڈوڑا ملک فرحان ملک احتشام دی نظر کہ اکھی روندیاں لڑدیاں ہنجواں نو میرا سجن دلاسے دے ون پے سکھ دن نین غریباں دے ہنی دید دے پیاسے دے ون تے چلو عصمت روون مقدر سہی کچھ تو تاں ہاسے دے ون ساری زندگی پیندا ہی تین راساں میرے ہاتھ وچ کاسے دے ون ملک فاروق شاکر سینٹر جیل میاں والی جناب دے حکم دے ملک عثمان اور ملک عرفان آ فرنولی انہاں دی نظر ڈوڑا کہ تیری اکھ چو پیار دسیندا ہے نت دیکھن آ نہ ویندا ہوے سچی کوڑی گل عصمت کیتی ہر گل ہا نہ ویندا تے دکھ دیونا تیری فطرت ہے میں بھی ہر دکھ چا نہ ویندا جاتی نت جو خواب وچ رسدا ہے دمی روز منا نہ ویندا ملک فاروق شاکر بڑے خیل سینٹر جیل میاں والی ملک رفیق بچر ملک صفدر گنجیرا ملک جوید گنجیرے دی نظر ایک کتا کے سلسلہ ہے تیدا میڈا جو چلتا راسی تا سمسا کوئی نا میڈے میسیج تو تیدا میسیج جے والدہ راسی تا سمسا کوئی نا انتظار ملک فاروق شاکر سینٹر جیل میاں والی جناب دے حکم دے ڈوڑا ملک زید آف لاوا فاروق آوان عمران خان ان دوستان دی نظر ڈوڑا کہ تیدیاں مونچاں دل بر دلڑی کو نالیات دماغ نو ویندیاں ہن کتھے ہوسیں کیڑے حال دے وچ رولے پا دماغ نو ویندیاں ہن اور کئی سوچاں فکراں ہر ویلے تیلی لات دماغ نو ویندیاں ہن جسے نہیں عصمت تو محفل وچ اکھیں کھا دماغ نو ویندیاں ہن